آخری شاعر بابا جی الحاج صائم چشتی صاحب رحمۃ اللہ علیہ کے شاگرد خاص، کہ جن کے کلام، داتا ہجویری تینوں لکھاں دے سلام۔ واہ واہ، ماشاءاللہ۔ میں دیوانی گنج شکر۔ واہ واہ۔ پتے پتے تے رچائی اے پفید بابا۔ واہ واہ۔ سوہنے رب کولوں منگو جیہڑا ساریاں نوں دیندا۔ واہ واہ۔ اس کلام کے خالق ہمارے درمیان تشریف فرما ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ پاک آپ کو سلامت رکھے۔ آمین۔ الحمدللہ، بندہ ناچیز نے بہت سے کلام سامعین میں پیش کرنے کا شرف حاصل کیا ہے۔ اور آخر میں میرے استاد گرامی قدر حاجی محمد امین راہی صاحب رحمۃ اللہ علیہ فرماتے ہیں، اس کلام سے، اس اشعار سے میری نقابت کا یہ آخری شعر سماعت فرمائیں اور میں محمد جمیل چشتی صاحب کے ساتھ کہ لجپالی دا سانوں سی درس ملیا، ایسے لئی یارو لجپال دے۔ تاریخ کو مد نظر رکھتے ہوئے یہ شعر سماعت فرمائیں۔ توجہ چاہوں گا کہ لجپالی دا سانوں سی درس ملیا، ایسے لئی یارو لجپال دے رہے۔ او اسیں ایہناں لئی منتاں رہے مندے تے ایہہ سانوں اکھاں وکھالدے رہے۔ اسیں ایہناں لئی منتاں رہے مندے تے ایہہ سانوں اکھاں وکھالدے رہے۔ اسیں ڈگے تے سانوں اٹھاؤن خاطر، اوئے اوہدی بانہہ دی گھنڈ چوں باہر آئی، او جیہدا ناں بچاؤن لئی اسیں اپنا لہو پا پا کے دیوے بالدے رہے۔ جیہدا ناں بچاؤن لئی اسیں اپنا لہو پا پا کے دیوے بالدے رہے۔ ایہہ ملیا حکم تے نعرۂ تکبیر کہہ کے رند منزلاں ول رواں ہو گئے۔ قاری صاحب توجہ، کہ ملیا حکم، ملیا حکم تے نعرۂ تکبیر کہہ کے، ملیا حکم تے نعرۂ تکبیر کہہ کے ایہہ رند منزلاں ول رواں ہو گئے۔ او تسیں حجریاں وچوں نہ باہر آئے، سگوں نویں بہانے بھالدے رہے۔ تسیں حجریاں وچوں نہ باہر آئے، تسیں حجریاں وچوں نہ باہر آئے، سگوں نویں بہانے بھالدے رہے۔ تے سر لتھ گئے رنداں دے پڑ اندر، ایہہ باہواں دھڑ دے نالوں جدا ہوئیاں۔ سر لتھ گئے رنداں دے پڑ اندر، ایہہ باہواں دھڑ دے نالوں جدا ہوئیاں۔ او تسیں ممبراں دے اتے بہہ کے تے بس جبہ دستار سنبھالدے رہے۔ تسیں ممبراں دے اتے بہہ کے تے، تسیں ممبراں دے اتے بہہ کے تے بس جبہ دستار سنبھالدے رہے۔ بابا جی محمد جمیل چشتی صاحب مدظلہ العالی، آپ سے ملتمس ہوں کہ آپ تشریف لائیں اور اپنے خوبصورت بیان سے، خطاب سے، کلام سے ہمارے دلوں کو منور فرمائیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، علی کل ایمان، نعرۂ حیدری۔ محمد جمیل چشتی صاحب۔ ماشاءاللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں سید طاہر احمد شاہ بخاری تے اوہناں دے ساتھیاں نوں مبارکباد پیش کرنا۔ ماشاءاللہ۔ شاہ صاحب نوں میں ڈبل مبارکباد پیش کرنا۔ اوہناں نے اپنے نانے تے بابے دی بڑی پیاری بزم سجائی ہے۔ سب توں پہلے میں اپنے استاد گرامی جناب صائم چشتی علیہ رحمت دے دو شعراں توں بسم اللہ کرنا۔ میرے استاد گرامی فرماندے نیں۔ شاہ جی اجازت ہے، میں اٹھ کے ذرا۔ جی، جی۔ بیٹھے بیٹھے رکھاں۔ میرے استاد گرامی صائم چشتی علیہ رحمت فرماندے نیں، صدقے جاواں محمد دے حسن، صدقے جاواں محمد دے حسن توں، جس دی خاطر ہر جلوۂ دید بنیا، جس دی خاطر ہر جلوۂ دید بنیا۔ ذرہ لگا جو آپ دیاں نال قدماں، یا اوہ چن بنیا یا خورشید بنیا۔ ذرہ لگا، ذرہ لگا جو آپ دیاں نال قدماں، یا اوہ چن بنیا یا خورشید بنیا۔ اک اک نعت جد سوہنے دی ہوئی اکٹھی، اک اک نعت جد سوہنے دی ہوئی اکٹھی، پورا فیر قرآن مجید بنیا۔ اک اک نعت جد سوہنے دی ہوئی اکٹھی، پورا فیر قرآن مجید بنیا۔ بنیا پیر زمانے دا اوہ صائم، کملی والے دا جیہڑا مرید بنیا۔ بنیا پیر زمانے دا اوہ صائم، کملی والے دا جیہڑا مرید بنیا۔ فیر میرے استاد گرامی فرماندے نیں، پلیا زہرا دے بابے دے ٹکڑیاں تے۔ پلیا زہرا دے بابے دے ٹکڑیاں تے، بھاویں بادشاہ بھاویں فقیر بنیا۔ پلیا زہرا دے بابے دے ٹکڑیاں تے، بھاویں بادشاہ بھاویں فقیر پلیا۔ نبی مرسل تے بھاویں امام کوئی، بھاویں غوث تے بھاویں کوئی پیر پلیا۔ نبی مرسل، بھاویں امام کوئی، بھاویں غوث تے بھاویں کوئی پیر پلیا۔ اوس شیر دا کربل توں اثر پچھو، اوس شیر دا کربل توں اثر پچھو، جیہنوں پی کے زینب دا ویر بھریا۔ اوس شیر دا، اوس شیر دا، اوس شیر دا کربل توں اثر پچھو، جیہنوں پی کے زینب دا ویر بھریا۔ زہرا پاک نوں لکھاں سلام صائم، جس دی گود وچ پیر شبیر بھریا۔ زہرا پاک نوں، زہرا پاک نوں، زہرا پاک نوں لکھاں سلام صائم، جس دی گود وچ پیر شبیر بھریا۔ زہرا پاک نوں۔ شاہ جی، ماشاءاللہ، میں ہن اپنا کلام پیش کر رہیا۔ ساری عمر کمائیے تے نہیں ملدا، ساری عمر کمائیے تے نہیں ملدا، جو کجھ اوہدی عطا دے نال ملدا۔ سبحان اللہ۔ ساری عمر، ساری عمر کمائیے تے نہیں ملدا، جو کجھ اوہدی عطا دے نال ملدا۔ لکھیا ہووے نا جیہڑا مقدراں وچ، لکھیا ہووے نا جیہڑا مقدراں وچ، اوہ کسے نیک دعا دے نال ملدا اے، لکھیا ہووے نا۔ ساری عمر کمائیے تے نہیں ملدا، جو کجھ اوہدی عطا دے نال ملدا اے۔ لکھیا ہووے نا جیہڑا مقدراں وچ، اوہ کسے نیک دعا دے نال ملدا اے، اوہ کسے نیک دعا دے نال ملدا اے۔ وفادار عباس نے دسیا اے، وفادار عباس نے دسیا اے، رب دا قرب وفا دے نال ملدا اے۔ وفادار، وفادار، وفادار عباس نے دسیا اے۔ وفادار، وفادار عباس نے دسیا اے، رب دا قرب، رب دا قرب وفا دے نال ملدا اے۔ آلِ نبی دا پیار جمیل چشتی، رب دی خاص دعا دے نال ملدا۔ آلِ نبی دا، آلِ نبی دا پیار جمیل چشتی، رب دی خاص دعا دے نال ملدا۔ پر ٹریا پھردا سی راہوں کراہ جیہڑا۔ شاہ جی، ٹریا پھردا سی راہوں کراہ جیہڑا، سدھی ساہ اوہ لین تے آیا۔ ٹریا پھردا سی راہوں کراہ جیہڑا، سدھی ساہ اوہ لین تے آ گیا۔ ساری عمر نہیں منیا گل میری، صائم چشتی دے کہن تے آ گیا۔ ٹریا پھردا، ٹریا پھردا سی راہوں کراہ جیہڑا، سدھی ساہ اوہ لین تے آ گیا۔ ساری عمر نہیں منیا گل میری، صائم چشتی دے کہن تے آ گیا اے۔ بے ادب، گستاخ، نامراد ہے سی، ادب ولیاں کول بہن تے آ گیا اے۔ بے ادب، میں اپنی گل کر رہیا جی، بے ادب، گستاخ، نامراد ہے سی، ادب ولیاں کول بہن تے آ گیا اے۔ لکھ رب دا شکر جمیل چشتی، ایہہ دل درِ حسین تے آ گیا اے۔ ایہہ دل، ایہہ دل، ایہہ دل، لکھ رب دا شکر جمیل چشتی، ایہہ دل درِ حسین تے آ گیا۔ ایہہ دل درِ حسین تے آ گیا۔ ایہہ دل، لکھ رب دا، لکھ رب دا شکر جمیل چشتی، ایہہ دل درِ حسین تے آ گیا، ایہہ دل درِ حسین تے آ گیا۔ پر میرے مولا دے دین دے رنگ وکھرے۔ میرے مولا دے دین دے رنگ وکھرے۔ اوہ دیندا پتہ نہیں کیہڑیاں پاسیاں۔ واہ واہ، واہ واہ۔ میرے مولا دے دین دے رنگ وکھرے، اوہ دیندا پتہ نہیں کیہڑیاں پاسیاں توں۔ میرا مولا جد کرم دی خیر پاؤندا۔ میرا مولا جد کرم دی خیر پاؤندا، خیر جھلی نہیں جاندی فیر کاسیاں توں۔ میرا مولا، میرا مولا جد کرم دی خیر پاؤندا، خیر جھلی نہیں جاندی فیر کاسیاں توں۔ کیویں مولا نوں مننا ہے مولا، کیویں مولا نوں مننا ہے مولا، پچھ لے کربل دے سیداں پیاسیاں توں۔ پر جگ کھاندا ہے رزق جمیل جیہڑا، نبی وار کے دیندا ہے نواسیاں توں۔ نبی وار کے دیندا ہے، نبی، ہاں، نبی وار کے دیندا، ہاں، نبی وار کے۔ جگ کھاندا ہے، جگ کھاندا ہے رزق جمیل جیہڑا، نبی وار کے دیندا ہے نواسیاں توں۔ پر مولا سارے زمانے دا ہے مولا، مولا سارے زمانے دا ہے مولا، نال مولا دے سارے زمانے دی گل، نال مولا دے سارے زمانے دی گل۔ اوہدے کرم نال وسدا جگ سارا، اوہدے کرم نال، اوہدے کرم نال وسدا جگ سارا، اوہدے نال ہر دانے دیوانے دی گل، اوہدے نال ہر دانے دیوانے دی گل۔ پر سب توں پیارا محمد دا گھر رب نوں صلی اللہ علیہ وسلم سب توں پیارا، سب توں پیارا محمد دا گھر رب نوں۔ خاص رب نال اس گھرانے دی گل، پر موڑ سکدا رب ضمیر سب دی، پر نہ موڑے حسین دے نانے دی گل، پر نہ موڑے حسین دے، پر نہ موڑے حسین دے نانے دی گل۔ پر جے صورت مولا دی صاف نہیں نظر آؤندی، تیرے اندر دی پالش مولا دی۔ شاہ جی، جے صورت مولا دی صاف نہیں نظر آؤندی، تیرے اندر دی پالش ہون والی، تیرے اندر دی پالش ہون والی۔ کسے چنگے روحانی طبیب کولوں، کسے چنگے روحانی طبیب کولوں لے کوئی میڈیسن اندر نوں دھون والی۔ جے صورت مولا دی صاف نہیں نظر آؤندی، تیرے اندر دی پالش ہون والی۔ کسے چنگے روحانی طبیب کولوں لے کوئی میڈیسن اندر نوں دھون والی۔ جے دل دا درد، ہاں، جے دل دا درد نصیباں وچ نہیں تیرے، جے دل دا درد نصیباں وچ نہیں تیرے، صورت رکھ بنا کے رون والی۔ جے دل دا درد نصیباں وچ نہیں تیرے، صورت رکھ بنا کے رون والی۔ پر رہبر بنا جمیل کوئی زندگی نہیں، ہستی لبھ کوئی کنڈے تے لون والی۔ ہستی لبھ کوئی، ہستی لبھ کوئی کنڈے تے لون والی، ہستی لبھ کوئی کنڈے تے لون والی۔ پر میں ایہہ ویکھیا انسان دی زندگی وچ، میں ویکھیا انسان دی زندگی وچ کجھ ایہو جیہیاں گھڑیاں وی آؤندیاں نیں۔ میں ویکھیا انسان دی زندگی وچ کجھ ایہو جیہیاں گھڑیاں وی آؤندیاں نیں، وگڑی ہوئی انسان دے بخت والی، رو رو اکھیاں گل بناؤندیاں۔ میں ویکھیا انسان دی زندگی وچ کجھ ایہو جیہیاں گھڑیاں وی آؤندیاں نیں، وگڑی ہوئی انسان دے بخت والی، رو رو اکھیاں گل بناؤندیاں نیں، رو رو اکھیاں گل بناؤندیاں نیں۔ پر رون والیاں دے بھاگ جاگدے نیں، رون والیاں دے بھاگ جاگدے نیں، جو نہیں روندیاں اوہ پچھتاؤندیاں۔ میں ویکھیا انسان دی زندگی وچ کجھ ایہو جیہیاں گھڑیاں وی آؤندیاں نیں، وگڑی ہوئی انسان دے بخت والی، رو رو اکھیاں گل بناؤندیاں، رو رو اکھیاں گل بناؤندیاں نیں۔ رون والیاں دے بھاگ جاگدے نیں، جو نہیں روندیاں اوہ پچھتاؤندیاں نیں۔ کڈے اوہناں دے بخت جمیل چنگے، جیہڑیاں غمِ حسین وچ روندیاں نیں۔ کڈے اوہناں دے بخت، کڈے اوہناں دے بخت جمیل چنگے، جیہڑیاں غمِ حسین وچ روندیاں نیں، جیہڑیاں غمِ حسین وچ روندیاں نیں۔ وفادار حسین دا ویر غازی، وفادار حسین دا ویر غازی، کربل وچ حسین دی ڈھال بنیا۔ وفادار حسین دا ویر غازی، کربل وچ حسین دی ڈھال بنیا۔ بازو کٹے گئے، دنداں نال مشک چکی، ویکھ چیکیاں حوراں کی حال بنیا۔ علم غازی دا رہنا بلندیاں تے، علم غازی دا رہنا بلندیاں تے، کم آل دی خدمت دے نال بنیا۔ لجپالاں دے قدم جمیل چم کے، غازی سخی عباس لجپال بنیا۔ لجپالاں دے قدم جمیل چم کے، غازی سخی عباس لجپال بنیا، لجپال بنیا۔ پر سکہ علی دی شاہی دا جیویں چلدا اے۔ سکہ علی دی شاہی دا جیویں چلدا اے، سکہ اس طرح کسے دا چلیا ای نہیں۔ سکہ علی دی شاہی دا جیویں چلدا اے، سکہ اس طرح کسے دا چلیا ای نہیں۔ علی جھلدا جیویں ہے جھلیاں نوں، ایویں کسے نے کسے نوں جھلیا ای نہیں۔ علی جھلدا جیویں ہے جھلیاں نوں، ایویں کسے نے کسے نوں جھلیا ای نہیں۔ اوہنوں کس طرح ولی میں آکھ دیواں؟ علی جھلدا جیویں ہے جھلیاں نوں، ایویں کسے نے کسے نوں جھلیا ای نہیں۔ اوہنوں کس طرح ولی میں آکھ دیواں؟ بوہا علی والا جیہنے ملیا ای نہیں، اوہنوں کس طرح ولی میں آکھ دیواں؟ بوہا علی والا جیہنے ملیا ای نہیں، کیہنوں علی دی مثل جمیل آکھاں؟ رب نے علی دوجا ہور گھلیا ای نہیں۔ حیدری۔ علی اللہ دا، علی اللہ دا شعر۔ علی اللہ دا، کعبہ وی علی دا۔ بے شک۔ علی اللہ دا، کعبہ وی علی دا ہے۔ کعبہ علی دا آپ طواف کردا۔ کعبہ علی دا آپ طواف کردا۔ دتے اللہ نے، دتے اللہ نے، دتے اللہ نے علی نوں علم سارے۔ دتے کیہنے؟ اللہ نے۔ دتے اللہ نے علی نوں علم سارے۔ علی عدل تے علی انصاف کردا ہے۔ علی عدل تے علی انصاف کردا ہے۔ علی اللہ دے دشمن نوں نہیں چھڈدا۔ علی اپنے دشمن نوں معاف کردا ہے۔ علی اللہ دے دشمن نوں نہیں چھڈدا، علی اپنے دشمن نوں معاف کردا ہے۔ ہر دم علی دا ذکر جمیل کر دو، ذکر علی دا دلاں نوں صاف کردا ہے۔ ذکر علی دا، ذکر علی دا، ذکر علی دا دلاں نوں صاف کردا ہے۔ سبحان اللہ۔ شاہ جی، پر جیہڑی قیمتی گل میں کرن لگا، جیہڑی قیمتی گل میں کرن لگا، نہ ایہہ سونے نہ چاندی دی رلی دی۔ جیہڑی قیمتی گل میں کرن لگا، نہ ایہہ چاندی نہ سونے دی رلی دی اے۔ ایہدی مہک ودھ کستوریاں توں۔ واہ واہ، سبحان۔ ایہدی مہک ودھ کستوریاں توں، نہ ایہہ پھل نہ چنبے دی ٹلی دی۔ جیہڑی قیمتی گل میں کرن لگا، نہ ایہہ چاندی نہ سونے دی ڈلی دی اے۔ ایہدی مہک ودھ کستوریاں توں، نہ ایہہ پھل نہ چنبے دی کلی دی اے۔ جدوں کریے تے بڑا سرور آؤندا، گل خاص اک اللہ دے ولی دی۔ جدوں کریے تے بڑا سرور آؤندا، گل خاص اک اللہ دے ولی دی اے۔ اوہنوں دوزخ دا خوف جمیل کاہدا، جیہدے دل اندر حب علی دی اے۔ جیہدے دل اندر دوزخ دا خوف جمیل کاہدا، جیہدے دل اندر حب علی دی اے۔ علی اللہ دا، علی اللہ دا شعر ہے۔ علی اللہ دا لاؤندا ہے ضرب جس نوں۔ شاہ جی، تہاڈے دادے دی گل کر رہیا۔ علی اللہ دا، علی اللہ دا شعر، معمولی مطلب۔ علی اللہ دا لاؤندا ہے ضرب جس نوں، ساہ دوجا نہیں اس نوں لین دیندا۔ اللہ دا شعر۔ علی اللہ دا، علی اللہ دا لاؤندا ہے ضرب جس نوں، ساہ دوجا نہیں اس نوں لین دیندا۔ علی مرحب نوں ادھ چ جدوں چیرے، اک وال دا فرق نہیں پین دیندا۔ علی اللہ دا لاؤندا ہے ضرب جس نوں، ساہ دوجا نہیں اس نوں لین دیندا۔ علی مرحب نوں ادھ چ جدوں چیرے، اک وال دا فرق نہیں پین دیندا۔ پر علی ٹھٹھا نہیں کسے میدان اندر۔ علی، راہی صاحب، علی ٹھٹھا نہیں کسے میدان اندر۔ او منن والیاں نوں کدوں بہن دیندا۔ علی ٹھٹھا نہیں، علی ٹھٹھا نہیں، تاریخ گواہ اے، علی ٹھٹھا نہیں، علی ٹھٹھا نہیں کسے میدان اندر۔ او منن والیاں نوں کدوں ڈھہن دیندا، کدوں ڈھہن دیندا۔ علی کردا کرم جمیل جس دم، سر تے مشکل نہیں کوئی وی لیندا۔ علی کردا کرم جمیل جس دم، سر تے مشکل نہیں کوئی وی لیندا۔ سر تے مشکل نہیں کوئی وی لیندا۔ پر بڑی قیمتی دساں میں گل تینوں، جاویں جتھے وی اس نوں نال لے جا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، یا علی، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد۔ علی، بڑی قیمتی دساں میں گل تے، جاویں جتھے وی اس نوں نال لے، جاویں جتھے وی اس نوں نال لے۔ بوہے بوہے تے ٹھوکراں کھان نالوں اکو علی دا مل کے در بہہ جا۔ بوہے بوہے تے ٹھوکراں کھان نالوں اکو علی دا مل کے در بہہ جا۔ آن والیاں نسلاں دا بھلا ہوسی۔ آن والیاں نسلاں دا بھلا ہوسی۔ ایہہ بوہا چھڈنا نہیں، حق سچ کہہ جا۔ ایہہ بوہا چھڈنا نہیں، حق سچ کہہ جا۔ آوے مشکل جے پیش جمیل تینوں، علی علی کر کے اوہدے گل پے جا۔ آوے مشکل جے پیش جمیل تینوں، علی علی کر کے اوہدے گل پے جا۔ شعر آکھیا حیدری دی شان اندر۔ سنے عاشقاں نے واہ واہ کر کے، سنے عاشقاں نے واہ واہ کر کے، نام علی کریم دا عاشقاں دے ٹھنڈ سینے وچ پا گیا ہا کر۔ نام علی کریم دا عاشقاں دے ٹھنڈ سینے وچ پا گیا ہا کر کے۔ پر جنہاں نبی دے ویر نال ویر رکھیا، اوہ ٹر گئے دنیا توں عمل تباہ کر کے۔ جنہاں نبی دے ویر نال ویر رکھیا، اوہ ٹر گئے دنیا توں عمل تباہ کر کے۔ پر نعرہ حیدری پاک جمیل چشتی لگیا منکر دے سینے وچ ٹھا کر کے۔ لگیا، لگیا، لگیا منکر دے سینے وچ، لگیا منکر دے سینے وچ ٹھا کر کے، لگیا منکر دے سینے وچ ٹھا کر کے۔ میں ہن تھوڑا جیہا ساہ لین واسطے چھوٹی جیہی بیت دی دو تن رباعیاں پیش کرنا، اس توں بعد فیر دو رباعیاں ہور پیش کر کے میری حاضری مکمل۔ علی نوں مولا من لے ملاں، علی نوں مولا من لے ملاں، نہ کر ایویں اڑیاں۔ علی نوں مولا من لے ملاں، نہ کر ایویں اڑیاں۔ علی دی شان دے وچ حدیثاں پڑھ لے جے نہیں پڑھیاں۔ علی نوں مولا من لے ملاں، نہ کر ایویں اڑیاں۔ علی دی شان دے وچ حدیثاں پڑھ لے جے نہیں پڑھیاں۔ علی دا نعرہ لایاں ٹلدیاں مشکلاں بڑیاں بڑیاں۔ علی دا نام جمیل جے لئیے، ٹٹ جاون ہتھ کڑیاں۔ علی دا نام جمیل جے لئیے، ٹٹ جاون ہتھ کڑیاں۔ من کنت فرمان نبی دا، من کنت فرمان نبی دا، منکرا کیوں نہیں مندا؟ ہاں۔ من کنت فرمان نبی دا، منکرا کیوں نہیں مندا؟ عرش فرش تے چرچا ہویا ابو طالب دے چن دا۔ عرش فرش تے چرچا ہویا ابو طالب دے چن دا۔ مولا دے نال بغض توں رکھیں، حق نہیں تیرا بندا۔ مولا دے نال، اوہ مولا ہے، مولا دے نال بغض توں رکھیں، حق نہیں تیرا بندا۔ علی جمیل ہے ویر نبی دا، پنجواں جی پنج تن دا۔ من کنت فرمان نبی دا، من کنت فرمان نبی دا۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ من کنت فرمان نبی دا، علی نوں من لے مولا۔ من کنت فرمان نبی دا، علی نوں من لے مولا۔ علی دی شان جے نظر نہیں آؤندی، فقر دا پا لے چولا۔ علی دی شان جے نظر نہیں آؤندی، فقر دا پا لے چولا۔ دل دے ویہڑے دے وچ اپنے عشق دا پھیر پرولا۔ علی دا ذکر جمیل عبادت، منکرا نہ پا رولا۔ علی دا ذکر، علی دا ذکر، علی دا ذکر جمیل عبادت، منکرا نہ پا رولا۔ علی دی شان توں جیلس ملاں، سڑیاں کردا گلاں۔ علی دی شان توں جیلس ملاں، سڑیاں کردا گلاں۔ خشک ملاں دے دل دی دھرتی، خشک اگاؤندی ولاں۔ علی دی شان توں، علی دی شان توں جیلس ملاں، سڑیاں کردا گلاں۔ خشک ملاں دے دل دی دھرتی، خشک اگاؤندی ولاں۔ عاشقاں دے دل عشق سمندر، ماردے پئے نیں چھلاں۔ علی دا کرم جمیل بلاوے، آ میں چلیا جھلاں، آ میں چلیا، آ میں چلیا جھلاں۔ شاہ جی، میری حاضری دی روشنی رات آئی، جدوں دی دنیا وجود اندر۔ ہاں جی، آئی، آئی جدوں دی دنیا وجود اندر، نال دنیا دے اودوں توں چلی مدد۔ آئی جدوں دی، آئی جدوں دی دنیا وجود اندر، نال دنیا دے اودوں توں چلی مدد۔ سفر دنیا دی مدد دا مکیا نہیں۔ سفر دنیا دی مدد دا مکیا نہیں، پھردی منگدی اے گلی گلی مدد۔ سفر دنیا دی، سفر دنیا دی مدد دا مکیا نہیں، پھردی منگدی اے گلی گلی مدد، پھردی منگدی اے گلی گلی مدد۔ طلبگار نہیں مدد دا میں کلا، منگدے علی کولوں سارے ولی مدد۔ منگدے علی کولوں سارے ولی مدد، آوے مشکل جے پیش میرے تینوں، توں وی آکھیا کر، یا علی مدد، یا علی مدد، یا علی مدد، یا علی مدد۔ شاہ جی، بڑا پیارا شعر ہے۔ وعدہ تے دو شعراں دا سی، اوہ وی وچ ہی آ گیا۔ بڑا پیارا شعر ہے۔ دولت فقر دی، دولت فقر دی بڑی اے چیز کم دی۔ دولت فقر دی بڑی اے چیز کم دی، تینوں ملے تے ہتھاں دے چارے۔ دولت فقر دی بڑی اے چیز کم دی، تینوں ملے تے ہتھاں دے چاریا کر۔ میرے نبی نے ایہدے تے فخر کیتا ہے شاہ جی، میرے نبی نے، میرے نبی نے ایہدے تے فخر کیتا ہے۔ پڑھ کے بسم اللہ جھولی پا لیا کر۔ میرے نبی نے ایہدے تے فخر کیتا ہے، پڑھ کے بسم اللہ جھولی پا لیا کر۔ سکی روٹی، سکی روٹی، سکی روٹی دے ٹکڑے جے ملن تینوں، اوہ سنت علی دی سمجھ کے کھا لیا کر۔ میرے نبی نے، میرے نبی نے ایہدے تے فخر کیتا ہے۔ پڑھ کے بسم اللہ جھولی پا لیا کر۔ سکی روٹی، سکی روٹی دے ٹکڑے جے ملن تینوں، سنت علی دی سمجھ کے کھا لیا کر۔ مشکل ویہڑے چ نال زمین تیرے، نعرہ علی دا مار کے ڈھا لیا کر۔ نعرہ علی دا مار کے ڈھا لیا کر۔ نعرہ علی دا، نعرہ علی دا مار کے ڈھا لیا کر۔ آخری شعر ہے جی۔ بھلا کردی ہے، شاہ جی، بھلا کردی ہے، بھلا کردی ہے ماڑیاں دھاڑیاں دا۔ بھلا کردی ہے ماڑیاں دھاڑیاں دا۔ رب نے ایسی بنائی ہے بھلی مدد۔ رب نے ایسی بنائی ہے بھلی مدد۔ قلعہ خیبر دا ہویا سی فتح اودوں، آ کے جدوں کیتی شیر جلی مدد۔ آ کے جدوں کیتی شیر جلی مدد۔ ایہہ بوہا حضرت عمران دی آل دا ہے، جتھوں منگدی ہے تلی تلی مدد۔ ایہہ بوہا حضرت عمران دی آل دا ہے۔ ایہہ بوہا حضرت عمران دی آل دا ہے، جتھوں منگدی ہے تلی تلی مدد۔ شفاق جی اٹھ گیا، ذرا کیویں بسترا کہنا، اٹھ گیا ذرا۔ بالکل۔ ایہہ بوہا حضرت عمران دی آل دا ہے، جتھوں منگدی ہے تلی تلی مدد۔ پر اک دوجے نوں جدوں فقیر ملدے، سارے کہن ضمیر، یا علی مدد۔ اک دوجے نوں، اک دوجے نوں، اک دوجے نوں، اک دوجے نوں، اک دوجے نوں جدوں فقیر ملدے، اک دوجے نوں، اک دوجے نوں جدوں فقیر ملدے، سارے کہن ضمیر، یا علی مدد، یا علی مدد، یا علی مدد۔ بھائی نعرے پنجتنی بے بہا، نعرہ حیدری۔ الحمدللہ، اس طرح سوچا بھی نہیں تھا یہ پروگرام یہاں تک، اور بہت ہی خوبصورت انداز، یہ ہمیں بہت کچھ سیکھنے کو ملا، اور انشاءاللہ تعالیٰ اپنی کوتاہیوں پہ بھی ہم غور و فکر کریں گے، جو جو ابھی تک ہو چکی ہیں۔ آئندہ جو پروگرام ہے، انشاءاللہ تعالیٰ اسی طرح دوست احباب کو اطلاع مل جایا کرے گی۔ آج کی بزم محفل نعت مشاعرہ بزم حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہما، ان کے جتنے بھی ممبران ہیں، مبارکباد کے مستحق ہیں۔ اللہ رب العزت آج کی محفل کا صدقہ ہماری حاضری قبول اور منظور فرمائے، اور جو جو بھی ہم تمنا لے کے بیٹھے ہیں، صدقہ حسنین کریمین کا، ہماری نیک جائز تمنا پوری کرتے ہوئے ہماری بخشش و مغفرت فرما۔ اور اللہ رب العزت کے آگے دعا بھی ہے، جو جو بیمار ہیں اس ملک کے لیے ہم دعا کریں گے۔ اس سے پہلے دو شعر جناب صلوٰۃ و سلام کے۔